بابا جی فرمایا کرتے سن حالات بہتر کدوں ہوئے نے طائف دے اندر جو سرکار دی ذات نو پتھر مارے گے کیا تو حالات بہتر سن گل یاد رکھے آجے قدرت ہر کسے کو کام نہیں جلیں دی ہاں قدرت کسے ہر ایک کو کام نہیں جلیں دی اللہ نے بندے چنے ہوئے نے علامہ حافظ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ نے چنیا اونا کل جنہ اللہ دی ذات نے کم لینا سی لیا کٹھن مراحل آپ نے دیکھے اونا دا جدو ظاہری طور تے وصال ہویا لوگاں دے اندر چیمی گوئیاں شروع ہو گئیاں ہن تحریک دا کی بنے گا لوگ سانو بھی پوچھ دے سن شاہ جی ہن کی بنے گا ہن تو ہاڑے بابا جی تے چلے گئے نے تھوڑے بابا جی چلے گئے ہن تحریک تے بس گئی میں انہوں نے جواب دیتا میں کہا تسی خوشیاں نہ مناؤ تسی جناب خوش نہ ہو اس گالتے کہ ہن بابا جی گئے تے تحریک بھی گئی میں کہا بابا جی ذات دا کم نہیں سی پیا کر دے اے تے سائیاں دا کم سی سائیں ایک لے گئے نے تے کئی تیار سائیاں کر چھوڑے نے اے مشن چلتا رہنا ہے پھر چشم فلک نے دیکھایا اور اونا لوگاں دے دندہ میں انگلی آئی کہ جناب اساں تے آکھے کم مک جاوے گا لیکن بابا جی تے بابا جی رہ گئے بابا جی دی للکار بھی ہو انداز بھی ہو گفتگو بھی ہو دور بھی ہو انداز بھی ہو علامہ حافظ سعد رضوی دی صورت اندر سامنے آیا آپ نے جدو سیٹ نو سنبھالیا آپ نے آکے دس دیتا لوگوں میں بھی اس سے مشن تے چلنا گا جس مشن تے بابا جی سانو چلا کے چلے گئے نے اور آپ دی 28 سالہ زندگی دیکھ لو اس 28 سالہ ماحول دے اندر اس 28 سالہ کم عمری دے اندر جرت ویکھو استقامت ویکھو اور ایسے شہانہ اور ایسے پیار برے انداز دے نال تحریک دے معاملات نو لے کے چلے نے کہ بڑے بڑے لوگ اپنے اپنے کمکار چھڑ کے حافظ سعد رضوی دے کول آ کے بہ گئے نے جناب سانو آرڈر لاؤ سرکار واسطے نوکری کتھے کر رہی ہے